مینوں اپنے رب کولوں ڈر آ گیا قیامت نو کیڑا منہ لے کے اپنے رب دی بارگاہ وچ جاواں گا نوجوانوں نوجوان نے آخری چیخ ہماری دی روح برباد کر گئی حضرت عمر فاروق دی بارگاہ وچ آن والا دنیا تو ٹر گیا ایک دن گزریا دو دن گزرے تین دن گزر گئے حضرت عمر فاروق نے دیکھا نوجوان نماز پڑھن نہیں آ رہا لوگوں نے پوچھا نوجوان کتھے وے عرض کیتی گئی لاجپالا او تے فوت ہو گیا فرمایا مینوں کیوں نہیں دسیا عرض کیتی ادھی رات ویلے فوت ہویا راتوں رات جنازہ پڑھ کے دفن کر دیتا گیا حضرت عمر فاروق نے فرمایا مینوں دی قبر تے لے جاؤ جڑے ویلے عمر فاروق دی قبر تے عادت تشریف لے کے آئے او دی قبر تے رو کے اپنے قرآن دی آیت پڑھی فرماتے نے والی من خاف مقام ربہ جنتان فرمایا جڑا رب کولوں ڈر جائے رب نو دو جنتاں دیندا ہے قبر جو آواز آئی عمر فاروق اللہ دے وعدے پورے کیتے نے انہاں مینوں دو ہی جنتاں عطا کیتیاں گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا پچھلی امت اچ کو گناہگار سی حضور نے فرمایا دی ساری زندگی گناہاں چ گزر گئی جدوں دا آخری ویلا آیا نا تو امام بخاری رحمت اللہ علیہ دے حدیث پاک نقل کی تھی کہ نبی کریم نے فرمایا جدوں دا آخری ویلا آیا انہیں اپنے پتر جمع کر لے تے اپنے پترانو جمع کر کے تے رو کے کہنے لگا آخری ویلا آ گیا حضور نے فرمایا انہیں اپنے پترانو آکھیا پترو میری زندگی گناہاں چ گزر گئی میں کیڑا منہ لے کے اپنے رب دی بارگاہ چ جاواں گا تے انج کریو کہ جدوں میں دنیا تو ٹر جاواں تے انج کرنا کہ مینوں دفن نہ کرے آجے میری لاش نو اگ لا دینا جدوں میری لاش دی خاک بھر جائے تے میری ادھی خاک نو ہوا چ اڑا دینا تے ادھی خاک نو سمندر چ بہا دینا پترا نے پوچھا ابو جی کیوں کہنے لگا کتھے رب میری خاک نو جمع کردا پھرے گا کتھے رب مینوں دوبارہ بناوے گا کتھے رب میرے کول حساب لوے گا او جدوں دنیا تو ٹر گیا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اودی اولاد نے جلا کے اودی خاک بنا کے ادھی خاک ہوا چڑا دیتی ادھی خاک سمندر چ بہا دیتی یہ بہا کے اجے گھر نہیں پہنچے اللہ نے حکم فرمایا اودی خاک نو اللہ نے فرمایا کٹھی ہو جا اودی خاک سمندر دی بھی کٹھی ہو گئی ہوا والی بھی کٹھی ہو گئی اللہ نے ارشاد فرمایا قم باذنی فرمایا اٹھ میرے حکم دے نال اٹھ دوبارہ بندہ بن جا میری ملت دے نوجوانوں قل یحیی الذی انشأها اول مرہ وہو بکل خلق علیم جیڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے وہ رب دوجی بار بھی بنا سکدا ہے اللہ نے فرمایا بندہ بن جا اٹھ کے کھڑا ہو گیا رب کائنات نے فرمایا بس مینوں انہاں دس انج کیتا کیوں ہی انج کیتا کیوں ہی اودی چیخ نکل گئی تے رو کے کہن لگا ایسے گلوں تے ڈردا سا ایسے گلوں تے ڈردا سا کہ جے رب نے پوچھ لیا کیوں کیتا ہی کی جواب دیواں گا کہن لگا مولا ڈر گیا تیرے کولوں ڈر گیا میں اس واسطے انج کیتا ہے اللہ فرمایا ڈر گیا یا اللہ ڈر گیا فرمایا تینوں اے نہیں پتہ میں آکھیا جڑا میرے کولوں ڈر جائے مینوں دو جنت عطا کر جڑا میرے کولوں ڈر جائے میں دو جنت عطا کرنا اج دی رات دے وعدے نے کہ رب اونوں جنت عطا کر دے تے ایک نہیں دو جنت عطا کر دے جڑا اودی بارگاہ چ خوف کھا جائے ڈر جائے میری ملت دے نوجوانوں آدم دے کولوں غلطی ہو گئی کوتاہی ہو گئی جھک گئے معافی مانگ لئی عرض کیتی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین آکھیا مینوں معافی میں ظلم کر بیٹھا اپنی جان ہوتے اے دا مطلب ہے کہ آدم ڈر گئے رب نے سارے نبیاں دا بھی باپ بنا دیتا رب نے سارے نبیاں دا باپ ساری کائنات دا باپ آدمیت دا باپ بنا دیتا تے شیطان نے بھی اوہی غلطی کیتی اللہ نے آدم نو آگیا تو او دانے دے قریب نہیں جانا وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ اس درخت دے قریب نہ جاویں آدم گئے تے شیطان نو آگیا جھک جا اس جدول آدم او نہیں جھکیا آدم نے کی کیتا دانا کھا لیا شیطان نے کی کیتا آدم نو سجدہ نہیں کیتا ایک حکم آدم نو سی ایک شیطان نو سی آدم نے بھی نہیں منیا شیطان نے بھی نہیں منیا مگر فرق کیے آدم ڈر گئے خوف کھا گئے شیطان اکڑ گیا ایدہ مطلب ہے جیڑا ڈر جائے اوہی آدم ہے جیڑا ڈر جائے وہ کولوں اوہی آدم ہے تے جیڑا گناہ کر کے آکڑ جائے اوہی شیطان ہے آج دی رات او دے کولوں ڈر کے خوف کھا کے جھک جاون دی پتہ تے ہے نا سانو سارے نو اپنی اپنی کیتی دا پتہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا سید عالم نے ارشاد فرمایا آدم دی ساری اولاد سوائے انبیاء تو ساری اولاد گناہگار ہے فرمایا پر چنگا گناہگار ہوے جڑا گناہ کر کے توبہ کر لے گناہ کر کے توبہ کر لے رسول عربی نے ارشاد فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے او انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں
ایک باری سبحان اللہ کہو تے میں قرآن پڑھا بھائی. اللہ نے ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ مقام ربه جنتان. پروردگار نے فرمایا جڑا اپنے رب دی بارگاہ چ کھڑے ہون تو ڈر جائے، اپنے رب دے سامنے کھلون تو ڈر جاوے گا. فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. اللہ نے فرمایا میں دو جنتاں عطا کراں گا. نوجوانوں حضرت عمر فاروق دا دور خلافت مدینہ طیبہ دے اندر ایک بڑا سونا جا نوجوان 5 وقت دا نماز پڑھنے والا حضرت عمر فاروق دے پیچھے 5 ویلے دی نماز پڑھنا ہوندا ہے. جدوں مدینہ دی گلی چ گزر کے آندا ہے رستے دے اندر ایک عورت دا مکان ہے. اس عورت دی نگاہ اس نوجوان دے چہرے تے پے گئی. بڑا حسین و جمیل نوجوان. عورت دی نیت اس بچے تے خراب ہو گئی. ایک دن نوجوان نماز پڑھن مسجد نبی دے اندر آ رہا. اس عورت دی نوکرانی دروازے تے کھڑی ہے. کہنے لگی نوجوانہ جلدی آمی میرے گھر دے اندر چور آ گیا ہے، گھر دے اندر چور آ گیا ہے. او نوجوان جلدی نال اندر گیا. اس نوکرانی نے کھلی لگا لئی. اس عورت دی نیت اس نوجوان تے خراب ہوئی. جدوں عورت اس نوجوان تے قریب آئی، جدوں دے قریب آئی انہیں چیخ ماری. نوجوان زمین تے ڈگ کے بے ہوش ہو گیا. نال ایڑیاں رگڑ رگڑ کے روندا ہے. نوجوان روندیاں روندیاں بے ہوش ہو گیا. اس عورت نے ڈر کے اپنی نوکرانی دے نال اس نوجوان نو اٹھا کے گلی چ رکھ دیتا. سارا دن گزر گیا، ساری رات گزر گئی. او نوجوان اسی طرح گلی دے اندر لیٹے آ رہا. او دا باپ ڈھونڈدا پتر نو جڑے ویلے گلی دے اندر آیا اپنے پتر نو اٹھا کے ڈھونڈ کے گھر لے گیا. ادھی رات ویلے پتر دی آ کے کھلی. باپ نے پوچھا بیٹا کی آیا؟ پتر نے ساری داستان سنا دیتی. کہنے لگا ابا جان میں گناہ تو بچن واسطے بے ہوش ہویا. مینوں اپنے رب کولوں ڈر آ گیا. قیامت نو کیڑا منہ لے کے اپنے رب دی بارگاہ چ جاواں گا. نوجوان نے آخری چیخ ماری، او دی روح برباد کر گئی. حضرت عمر فاروق دی بارگاہ چ آن والا دنیا تو ٹر گیا. ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزر گئے. حضرت عمر فاروق نے دیکھا نوجوان نماز پڑھن نہیں آ رہا. لوگوں نے پوچھا نوجوان کتھے بے؟ عرض کیتی گئی لاجا پالا او تے فوت ہو گیا. فرمایا مینوں کیوں نہیں دسیا؟ عرض کیتی ادھی رات ویلے فوت ہویا، راتوں رات جنازہ پڑھ کے دفن کر دیتا گیا. حضرت عمر فاروق نے فرمایا مینوں دی قبر تے لے جاؤ. جڑے ویلے عمر فاروق دی قبر تے عادت تشریف لے کے آئے، او دی قبر تے رو کے آپ نے قرآن دی آیت پڑھی. فرماتے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. فرمایا جڑا رب کولوں ڈر جائے رب نو 2 جنتاں دیندا ہے. قبر جو آواز آئی عمر فاروق اللہ دے وعدے پورے کیتے نے، انہیں مینوں 2 ہی جنتاں عطا کیتیاں. اپنا وعدہ پورا کیتا انہیں مینوں 2 ہی جنتاں دتیاں نے. جڑا رب کولوں ڈر جائے اللہ فرماندا میں 2 جنتاں. اسی سارے نماز پڑھیے تے کی دعا کرنے جنت دے دے. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار. اسی نماز پڑھ کے جنت مانگنے ہاں، اسی روزہ رکھ کے بعد دعا کریے تے جنت مانگنے ہاں، اسی حج زکات دے بعد جنت مانگنے ہاں. پر وہ بھی کچھ ہیں جنہ دی جنت آپ رب دی بارگاہ چ طلب کر دیئے. میری ملت دے نوجوانوں جدوں کہ نوجوان توبہ کرے نا رب نو کسی چیز دا اتنا انتظار نہیں جتنا ایک نوجوان دی توبہ دا انتظار ہوندا ہے. در جوانی توبہ کردن شیوائے پیمبری، وقت پیری گرگزال میں شبد پرہیزگار. اور بڑھا ہو کے تے بھیڑیا بھی بڑا پرہیزگار بن جاندا ہے. مزہ تے ادوں میں جدو گناہ کرن دی طاقت ہوئے تے ادوں نہ کرے. حضرت یوسف علیہ السلام نو زلیخا لے گئی 7ویں کوٹھڑی 7 تالے لگائے. وقت دی کائنات دی سب تو خوبصورت عورت، کائنات دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ حضرت یوسف نو روزانہ نواں سوٹ پہنا دیئے. روزانہ نواں سوٹ، لکھاں تے کھرباں تے ارباں روپیاں دے سوٹ سلوا دیتے. سال دے 365 دن تے 365 سوٹ جیڑا یوسف ایک واری پہن لیندے نے وہ دوبارہ نہیں پہنن دیندی. اتار کے تے یوسف دے سر تو وار کے تے کسی نو دے کے صدقہ دے دیندی ہے. ایسیا محبتاں والی
کہ او دے خون دا اگر کوئی قطرہ بھی زمین تے ڈگ دا سی نا تے مفسرین فرما دے او دے خون دے قطرے چو بھی آواز ہوندی سی یوسف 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 ستویں کوٹھڑی چلے گی 7 تالے اس طرح کر کے انہیں اپنا دوپٹہ اتاریا تو دوپٹہ سامنے ایک بت دے چہرے تے جا کے ڈگیا حضرت یوسف علیہ السلام نے فرمایا زلیخا ایک بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہ لگی میرا معبود ہے میں دی عبادت کرنی میں ادھے سر تے دوپٹہ اس آواز دے دیتا ہے کہ میں گناہ کرن لگیا میرا رب میں گناہ کرتا ویکھ لینا حضرت یوسف نے تڑپ کے فرمایا بی بی تیرا رب نہیں پیا ویکھدا میرا رب پیا ویکھدا ہے فرمایا میرا رب پیا ویکھدا ہے اس ویلے زلیخا حضرت یوسف دے قریب آئی میری ملت نوجوانوں یاد رکھیو مڑ یاد رکھیو نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوے نیک او ہوندا جڑا تنہائی وچ نیک ہوے میرا ایک جملہ تے پوری تقریر اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے اور تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندے نیک او ہوندا جڑا کلا بیٹھا بھی نیک ہوے اپنی تنہائیاں پاک کرو اپنی تنہائیاں نو پاک کرو اپنی نینداں نو پاک کرو جاگنا سارے دا ہی پاک ہوندا لوگاں دے سامنے او جدی نیند پاک ہو جائے نا جدی نیند پاک ہو جاوے او ولی بن جائے اپنی نیند دی پاکیزگی وال خیال کرو میں بڑا بڑا تصوف دا تو نکتہ عرض کر گیا او آگے چلیے حضرت یوسف دے قریب زلیخا آئی نا تو یوسف رون لگ پہ علماء حفاظ تشریف فرمانے قرآن نے رنگ کی پیش کی فرما وغلقت الابواب وقالت حیت لک سارے دروازے بند کر کے تالے لگا کے نا تے کہنے لگی قالت حیت لک وہ یوسف جلدی کر 7ویں کوٹھڑی ہوئے 7 تالے لگے ہومن کائنات دی حسین ترین عورت ہوئے کائنات دا حسین ترین مرد ہوئے ویکھن والا بھی کوئی نہ ہوئے عورت دوپٹہ اتار کے تے قریب آ کے آکھے وقالت حیت لک وہ یوسف جلدی کر پھر اس یوسف دی پاکیزگی تو بارے بارے نہ جائیے جنہیں اوتھے بھی آکھے قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ ادو اگے کی ہویا سنو قرآن اللہ نے رجا فرمایا وَلَقَدْ عَمَّتْ بِهِ وَحَمَّ بِآلَ لَا أَرْعَى بُرْعَانَ رَبِّي پروردگار نے ارشاد فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے نوجوانوں دلیل کی ہے جب زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا اس دیوار وچ آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے نالے فرما رہے نے پترہ نبی ہیں پتر بھی نبی دیں فرمایا پترہ گناہ نہ کری نبیان دی فرشتی چو نکل جائیں گا اللہ دے نبی یعقوب نے فرمایا یوسف پترہ دوڑ جا پترہ دوڑ جا حضرت یوسف دروازے وال دوڑ پہ تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلیا سائیں جو دے اون پچانے آئی جاندے اکھیا دوڑ جا سارے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو تسی سارے کمرے چوتے اگر ایتھے تالا لگا کے میاں صاحب قاری صاحب کی بلا حضرت ایتھے تالا لگا کے سانو کوئی آکے دوڑ جاؤ تے اسی دروازے والتے نہیں دوڑاں گے پتہ لگے پیچھے تالا لگ گئے ہے نا یہ دا مطلب تالے والتے کوئی سمجھدار بندہ دوڑ دا ہی نہیں پر جدو سائیاں آکھے نا دوڑ جا تے یوسف دروازے وال دوڑے پتہ بھی لگا سی 7 تالے لگے پر دروازے والی دوڑے کیوں کدے غور کیتا جے کہ بچے نو کوئی ہوا چ اچھالے نا تے بچہ روندا ہے ماں اچھالے تے بچہ ہسدا ہے حالانکہ وہ بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندا ہے ماں واری ہسدا ہے کیوں کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا یوسف نو سائیاں تے ہورے کنا کو مان سی کہ سائیاں ڈگر نہیں دینا تو سائیاں نہیں ڈگر دیتا یوسف دروازے وال دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے جدو 7ویں دروازے دا تالا ٹوٹیا تے دروازہ کھولیا تے اگے زلیخا دا شوہر کھڑا زلیخا نے اس طرح کر کے نا پیچھو حضرت یوسف دی قمیض پکڑی تے قمیض پھٹ گئی سامنے زلیخا دا شوہر
عزیز مصر دے شوہر نے انج کر کے ایک باری یوسف وال تے ایک باری بیوی وال ویکھیا کہ اے میری بیوی تے یوسف ایک کمرے چوں نکل رہے نے، انہیں شک دی نگاہ نال ویکھیا۔ زلیخا نے سارا الزام یوسف تے لگا دیتا تے اشارہ یوسف وال کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے۔ قریب ایک پنگھوڑے چ چھوٹا جا بچہ، چند دن دا بچہ، زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگھوڑے والے اشارہ کر کے اس بچے نو آکھیا، فرمایا او بچہ بول تے میری گواہی دے، بچہ بول میری گواہی دے۔ چند دن دا بچہ پنگھوڑے چ بول پیا تے بول کے کہنے لگا جے قمیص سامنے تو پھٹیے تے پھر زلیخا سچی ہے، تے جے قمیص پچھو پھٹیے تے پھر یوسف سچا ہے۔ کیونکہ جے سامنے پھٹی ہے تے یوسف نے معاذ اللہ حملہ کیتا تے زلیخا نے اپنے بچاؤ لی قمیص پھاڑ دیتی ہے، تے جے قمیص پچھو پھٹی ہے تے دا مطلب یوسف اگے دوڑے نے تے زلیخا نے پچھو پکڑ کے کھینچی ہے۔ جدو عزیز مصر نے ویکھیا تے قمیص تے پچھو پھٹی تھی، انہیں پتہ چل گیا کہ یوسف سچا ہے تو زلیخا جھوٹی ہے، پر انہیں پھر بھی جیل کی یوسف نو قید کر دیتا۔ مگر ایک گل نہیں، میں جڑی گل سنانا چاہ رہا ہوں، اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بن گئے نا، مصر دے بادشاہ بنے تے قحط پہ گیا، بھئی تھوڑی جگہ دے دیو، ساڑھے عظیم ثنا خان رسول ماشاءاللہ تشریف لے کے آ رہے۔ اللہ تعالیٰ اقبال بلند فرمائے، جناب محترم حافظ رضوان صدیقی صاحب تشریف لے کے آئے، میرے بعد انشاءاللہ تو انہوں بڑی بات ذوق نا شریف سنا من گے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے نا تے قحط پہ گیا، 7 سال لگاتار مصر چ قحط پیا۔ اللہ دے نبی نے پہلے گندم دا انتظام کر کے نا تے بڑے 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 گودام بنا کے تے گندم جمع کر لی 7 سال دے۔ پہلا سال آیا تے لوگ آئے، حضور گندم دیو، فرمایا پیسے دیو، انہاں کہا سونا لے لو، چاندی لے لو، گندم دیو، سونا چاندی پورے ملک دا رکھ لے تے گندم دے دیتی پورے سال دی۔ اگلے سال پھر آگے حضور کو گندم دیو، فرمایا قیمت دیو، انہاں کہا سرکار قیمت ہے کہ سونا چاندی تے دے بیٹھے تے ہن زمینہ ساڑیاں تسی لے لو تے گندم دے دیو۔ اللہ دے نبی زمینہ بھی رکھ لیاں، گندم دے دی۔ تیسرے سال پھر آگے حضور گندم دیو، فرمایا کچھ لے آؤ نا۔ لوگوں نے آکھا حضور اسی سونا چاندی بھی دے بیٹھے، پیسے بھی دے بیٹھے، زمین بھی دے بیٹھے، ہن تے ساڈے کول کچھ بھی نہیں۔ فرمایا بنا قیمت دے میں دینا کوئی نہیں۔ وہ اپنے نکے نکے بچے لے آئے، کہنے لگے ساڈے بچے نو غلام بنا لو تے گندم دے دیو۔ نبی نے انہاں دے بچے غلام بنا لے، گندم دے دیتی۔ اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی نا، جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دے ماں یوسف دا رب کھاؤ نہ کہے گا، میرا رب ادھار نہیں رکھا۔ پیر صاحب قبلہ جدو 7واں سال آیا تے لوگ گندم لینا تے ایک نوجوان آیا، انہیں عرض کی تھی حضور میری فیملی دے 20 بندے نے تے میں گندم میرے حصے دی دیو۔ آپ نے انہوں 20 بندے دا حصہ دیتا، انہیں ویکھیا کیا اے دے چ ساڈا سال گزارا نہیں ہونا، ہور دیو۔ فرمایا بھائی اصول دے مطابق تیرے 20 بندے دا اتنا ہی بندا ہے، میں اتنا دے دیتا۔ انہیں آکھیا سرکار نہیں، مینوں ہور دیو۔ فرمایا ہور نہیں دینا۔ کہنے لگا تانوں میں ایک گل سناواں، او گل سن کے تساں مینوں میری مرضی دا دینا۔ فرمایا سنا۔ کہنے لگا یاد ہے جدو زلیخا تھوڑے پیچھے دوڑی؟ فرمایا یاد ہے۔ یاد ہے تھوڑی قمیض پھٹ گئی؟ فرمایا یاد ہے۔ یاد ہے زلیخا نے تھوڑے تے الزام لایا؟ فرمایا یاد ہے۔ یاد ہے اتھے پنگوڑے چ ایک بچہ سی؟ فرمایا یاد ہے۔ تسا بچے نو اشارہ کیتا تے بچے نے تھوڑی پاکیزگی دی گواہی دیتی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا او بچہ میں ہی ہاں، او بچہ میں ہی ہاں۔ اللہ دے نبی یوسف ایڈے خوش ہوئے، آپ نے فرمایا خزانے دے بوئے کھول دیو، جو چاہوے انہوں دے دیو۔ وہ لے کے ٹریا۔ اللہ فرمایا یوسف جیڑا تیریاں گواہیاں دے وے تو اپنی مرضی دا دینا ہے، جیڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دینا ہوں، جیڑا میری پاکیزگی دی گواہیاں دے وے۔ اج او رات ہے، اج رب کو منگن دی رات ہے، اج انہوں جے تسا راضی کر لیا نا پھر اینا عطا کر دے کہ تیری مرضی ایک پاسے رہ جانی، انہیں پھر اپنی مرضی دا عطا کرنا ہے تے جدو او دے وے نا اپنی مرضی دا۔ اچھا جی لو جی کر سب کہنے شیر پڑھ دیو، پڑھ دئیے اے بندے تھوڑے بولے نہیں تے پڑھ میں دینا سی، اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ تے بیٹھا۔ ان سارے مل کے میرے نال پڑھیے رحمت میرے حضور دی باجاؤں پہ مار دی، پہ رحمت میرے حضور دی واجاؤں پہ مار دی، اے رحمت میرے حضور دی واجاؤں پہ
پہ مار دی آجا گناہگارا میں تینوں بچا لواں وما ارسلناک الا رحمتا للعالمین فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك پروردگار نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ رحمت میرے حضور دی واجہ پیمار دی بھائی رحمت میرے حضور دی واجہ پیمار دی آجا گناہگارا میں تینوں بچا لواں آجا گناہگارا میں تینوں بچا لواں آجا گناہگارا میں تینوں بچا لواں آج تے رحمت پکار پکار کے کہہ رہی ہے بھائی رب دا جسم کوئی نہیں رب دا جسم کوئی نہیں لا مثل لہو ولا مثال لہو پر اے جڑا پہلا آسمان ہے نا حدیث پاک دے مطابق آج رات رب پہلے آسمان تے آگئے اپنی شان دے مطابق او کدرے آؤندا جاندہ نہیں مطلب کہندہ ہے کہ آج رب بندے دے بہت قریب آکے سندا ہے تے اگئی قریب نحن اقرب الیہ من حبل الورید انی فانی قریب ہے تے اگئی قریب پر آج اور قریب آگئے تے آیا کیوں میں اس واسطے کہ میں بندے نو کہنا آیا کہ مانگ میں دے وہاں جے آج بھی تو نہ لے سکے تو پھر سمجھا کسر تیرے والو رہ گئی ہے ادھر دین دی تیاری مکمل ہے پامیں اولاد لے لے پامیں رزق لے لے پامیں زندگی لے لے پامیں برکت لے لے جو تیرا دل کرے آج لے لے جے نہ لے سکے تو تیرے مگن جو کوئی گنجائش رہ گئی ہے ادھر تینوں بخشن دی تیاری مکمل ہے مکمل تیاری ادھر جدو آدم علیہ السلام نو بنا کے نا اللہ نے فرمایا سجدہ کرو تے نہ کیتا آدم نو سجدہ جڑے شیطان نے نہ کیتا نا تے اللہ فرمایا فخرج نکل جا فإنک رجیم وإن علیک اللعنۃ الی یوم الدین اے ٹریا نا جدو تے مڑ مڑ آدم ول ویکھے مڑ مڑ اللہ فرمایا واپس آ اے واپس آیا اللہ فرمایا میرے آدم والے کیوں ویکھنا ہے کہنے لگا ہزاراں سال عبادت کی تھی ایدی وجہ تو ضائع ہو گئی میں ایدی کل بدلہ لینا اور ایدی کلونی میں قیامت تک دی نسل کلو بدلہ لینا اللہ فرما کی کرے گا سنو کہنے لگا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ کہنے لگا او جڑا رستہ سیدھا نو جڑا تیرے والا ہوندا ہے وہ سراتے بہ جانا کہنے لگا قَالَ فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ کہنے لگا تیری عزت دی قسم ہے میں تیرے بندے نو اغوا کر کے لے جانا ہے لَأُغْوِيَنَّهُمْ اغوا کر لینا تیرے بھوئے نہیں آؤں دینے میں بندے کو انہیں گناہ کرا دینے قیامت نو تو آپ ہی آدم دے پترہ نو دوزخ چھ سٹیں گا تو میرا بدلہ پورا ہو جائے گا اللہ فرمایا ظالمہ ٹھہر جا تو میری عزت دی قسم چکی ہے نا کہنے لگا جی اللہ فرمایا پھر منو بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا تو کیوں چکنا ہے اللہ فرمایا 70 سال 80 سال 90 سال زندگی میں دے مانگا لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ دیتا ساری زندگی بندہ تیرے آکے اللہ کے تیرے نالی گزار دے گا پر جدو دا آخری ویلا آیا جو نے ایک اترو بہا دیتا نا میں نے اپنی عزت دی قسم ہے مودی ساری زندگی دے گناہ معاف کر دے مانگا اللہ فرمائے جو تو میرے آدم کو بدلہ لینا تو میں نے اپنی عزت دی قسم ہے میں معاف کر دینا ایدہ مطلب ہے کہ تیاری ادھر پوری ہے شیطان جدو ٹوریا تے مڑ کے کہنے لگا میں نے کچھ دے کے بھیج اللہ فرمائے جو مانگ جو مانگنا ہے کہنے لگا میں نے اینی طاقت دے کہ میں بندے نو جدرو دل کرے گھیر لما اللہ فرمائے کھل کے مانگ کہنے لگا ادھیا چاروں سائڈہ میں نو دے دے میں انو سامنے تو پچھو دائیں تو بائیں تو لائندہ چڑھدہ دکھن پاڑ جدرو میرا دل کرے میں بندے نو گھیر کے گناہ کرا لما اللہ فرمایا جاتے نو اجازت چاروں سائڈہ تیریاں شیطان بڑا راضی راضی ٹوریا تے فرشتے رون لگ پے تو
پھر رو کے عرض کی تھی یا اللہ بندہ تے ماریا گیا. فرمایا کیوں؟ آکھے چومے پاسے تے شیطان نے گھیر لیا, کیویں بچے گا؟ یہ تے دوزخی ہو جائے گا گناہ کر کر کے. اللہ فرمایا 4 سائیڈاں لے گیا ہے پر ظالم 2 سائیڈاں بول گیا ہے. آکھے کیڑیاں؟ آکھے ایک اوپر والی ایک نیچے والی. فرشتے آکھے اے دے نال کی بنے گا؟ اللہ فرمایا جدو 4 سائیڈاں تو گھیر کے شیطان گناہ کرا لوے گا نا, میرا بندہ ہاتھ چوکے نا اوپر معافی مانگے گا پھر بھی معاف کر دے مانگا, سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے. فرمایا 4 تیریاں تے 2 سائیڈاں میریاں. آج ایک تے انج کر کے منگن دی رات ہے تے ایک انج کر کے منگن دی رات ہے, ایک ہاتھ چوکے منگن دی رات ہے, ایک سجدے چ نیواں ہون دی رات ہے. اج دے کول معافی منگن دی رات ہے تے کہنا کی ہے؟ آج بس یہ عرض کرنیاں نے رحمت داؤ اے دریا الہی ہر دم بگدا تیرا یہ ایک قطرہ یہ ایک قطرہ بخشے میں نو تے کم بن جاؤں گئی میرا بھئی یہ ایک قطرہ بخشے میں نو تے کم بن جاؤں گئی میرا. اچھا بیٹے حضرت توجہ ہے میرے بس سارے بھائی. حضرت بہت بڑے اللہ دے ولی گزرے نے, حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ. توجہ میرے بھائی, آپ فرماتے ہیں عید دا دن تے میں عید دی نماز پڑھ کے نکلیا تے چھوٹے چھوٹے بچے گلی چ کھیل رہے. بچے نا اخروٹ کھیل رہے. اج میں ساڈے بچے بنٹے کھیل دے نا, ادو بنٹے نہیں سن ہوندے تے اخروٹ ہوندے سن, بچے اخروٹ کھیل دے سن. آپ فرماتے ہیں میں بچوں دے قریب تو گزریا تے اور نکر چ بیٹھ کے نا تے ایک بچہ پیا روے. آپ دے قریب گئے تے خیال آیا اے دے کول اخروٹ کوئی نہیں. آپ نے فرمایا عید دا دن ہے, فرمان لگے بیٹا رو نہ, اج عید والے دن نہیں روئی دا, آ میں تینوں اخروٹ لے دیواں تو بھی کھیل. کہنے لگا بابا جی میں اخروٹ لیتے نہیں پیا روندا. فرمایا کیوں رونا ہے؟ سارے تیرے ہم عمر بچے کھیرے تو بھی کھیل. تے بچہ حضرت مالک بن دینار وال ویکھ کے کہنے لگا بابا جی اسی دنیا تے کو کھیڈن آیا. چھوٹا جا بچہ اتنے بڑے والی نو کہہ رہا بابا جی اسی کو کھیڈن آیا. آپ نو لگا کہ بچہ کوئی حکمت والا ہے, کوئی دنائی والا ہے, قریب بھی بیٹھ گئے. فرمایا بیٹا اسی کدھر آیا؟ کہنے لگا تو انہوں نہیں پتا, اللہ قرآن چ کہندے وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ نے انسان تے جنات نو اپنی عبادت لئی پیدا کیتا, سی عبادت کرن آیا. آپ اس بچے دے قریب بیٹھ گئے تے فرمایا تو چھوٹا جا بچہ ہے تے بیٹا تینوں ایڈیاں حکمت دیاں گلاں کتھوں آ رہیاں؟ بیٹا تو انج دیاں گلاں کیوں کرنا, کیوں رونا ہے؟ کہنے لگا بابا جی میں قرآن پڑھ کے آ رہا قاری صاحب کو. قاری صاحب نے ایک آیت پڑھائی, وہ پڑھ کے میں دکھی ہو گیا تے میں رو رہا. فرمایا وہ آیت کیڑی مینوں بھی سنانا. کہنے لگا بابا جی اج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے. اللہ نے فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للكافرين. انہیں آگے آگے اللہ نے قرآن جب فرمایا ڈرو اس اگ کولوں جی دا بالن انسان تے پتھر ہونگے. آپ نے فرمایا بیٹا یہ آیت ٹھیک ہے پر تو کیوں رونا ہے؟ تو تے نکھا جا بچہ ہے, تو کیوں رونا ہے؟ تو تے یہ گناہ کیتا ہی کوئی نہیں تے تینوں بیٹا کیوں رو رہا ہے؟ تینوں اللہ نے آگ جو کیوں ساڑنا ہے؟ سنو میری ملت دے نوجوانوں, میں ڈر والے دی تے خوف والے دی گل کر رہا. اجا کہنے لگا بابا جی کی ہویا جے میں گناہ نہیں کیتا, میں چھوٹا ہوں. کہنے لگا بابا جی جدو میں سویرے مدرسے جانا میری امی ناشتہ بنا دیاں نے, امی اپنے چولہے دے اندر بڑیاں بڑیاں لکڑیاں رکھ کے انہوں نے اگ لگا دی آئی تے بڑیاں لکڑیاں نو اگ نہیں لگ دی. اس ویلے میری ماں چھوٹیاں چھوٹیاں لکڑیاں نو پہلے اگ لگا دی آئی, انہاں چھوٹیاں نو اگ لگ کے پھر بڑیاں نو لگ جاندی آئی. بچہ رو کے کہنے لگا بابا جی میں رونا ہوں جدو اللہ نے بڑے بڑے کافروں نو دوزخ تے سٹنا ہے, جدو رب نے فرعون تے نمرود ابو جہل ابو لہب اتبا تے
عتبہ شیبہ اخرس بن شریک امیہ بن خلف بڑے بڑے کافرانو دوزخ دے سٹنا ہے انہوں جے اگ نہ لگی رب میرے برگے نکل نو پھڑ کے کدھر پہلے اگ نہ لگا دے بے کہ میرے تو اگوں نہ بڑیاں تک نہ چلی جائے انہاں کہہ کہ بچے نے چیخ ماری تے روندہ ہی دوڑ گیا حضرت مالک بن دینار رونے لگے پہ فرماتے نے کتھوں ہے دے اے درد لے آنی او دردہ بادیا یاران دس دکان اساں دے ساوائیں تے بنی دلال ہمارا بچہ جڑے ویلے دوڑ گیا امام حضرت مالک بن دینار روندے رہے او جڑے بچے پہ اخروٹ کھیل دینے انہاں دے قریب آ کے فرمان لگے بچے ہو اے بچہ کون ہے بچے کہنے لگے بابا جی اے سیداں دا بچہ ہے اے نبی پاک دی آل ہے اے رسول کریم دی آل دا بچہ ہے مالک بن دینار رو کے فرمان لگے او دیاں گلاں سن کے پتہ پیا لگدا سی کہ کسے چنگے درخت ہی پھل پیا لگدا کسے چنگے درخت دا پھل پیا لگدا ہے فرما کسے چنگے درخت دا پھل لگدا ہے بچہ چھوٹا ہے گل بڑی کر گیا سبحان اللہ بولو سارے گل بڑی کر گیا کیا لگا بابا جی میں نو رب کو ڈر لگ دے اللہ کو ڈر لگ دے حضرت امام اسماعی رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے اسماعی اگر انہاں دی تفصیل عرض کرا کہ اسماعی کیوں کہندے سن تو وہ ایک علیحدہ باب ہو جائے گا بس آپ فرما دے کہ میں نا ایک رات حرم کعبہ دے اندر گیا بیت اللہ شریف دے اندر گیا تے لوگ طواف کر رہے کوئی نفل پہ پڑھ دے کوئی توبہ استغفار پہ کر دے اللہ سارے نو توفیق دے وے آپ فرماتے ہیں کہ ادھی رات ڈھلی تے میں ویکھیا تے ایک کمبل پوش آیا انہیں نوجوان نے نا اس طرح کر کے چادر لپیٹی تے او دے بالکل چہرہ بھی نظر نہیں آ رہا تے انہیں اس طرح کر کے کنڈ کھڑے تے نوجوان کعبے دے نال آ کے نا تے کعبے دے دروازے نہ چمٹ گیا آپ فرماتے ہیں کہ میں طواف کعبہ کردا اس نوجوان نو ویکھدا رہیا آپ فرماتے ہیں اس نوجوان نے آ کے کعبے دے دروازے نو جھپا ماریا رو کے کہنے لگا یا اللہ رب رات ڈھل گئی ہے دنیا دے بادشاہاں دے دروازے بندے ہو گئے کہنے لگا یا اللہ تیرا دروازہ کھلا ہی رہندا ہے کہنے لگا نیلی چھت والے کعبے والے میں تیرے بوپے آ کے بیٹھ گیا ہوں او نوجوان کہنے لگا یا اللہ اس ویلے اٹھ کے تیرے پاک بندے تیرے کھلے اپنی دعاواں منوا دینے کہنے لگا یا اللہ اس ویلے لوگ تیرے کھلے اپنے گناہاں دیاں معافیاں مانگ دینے رو کے کہنے لگا ربا میں بھی اپنے گناہ لے کے آ گیا رات دے اندر جو تیری بارگاہ چ آ گیا کہنے لگا کعبے والیا مینوں معافی دے دے میں چھپ کے گناہ کرتا رہا چھپ کے معافی منگنے آ گیا کہنے لگا ربا ایک تو جاننا ایک میں جاننا میرے ورگا گناہگار کوئی نہیں کہنے لگا ربا معافی دے دے ادھی رات ویلے تیرے کولوں گناہاں دی معافی لینے آیا کہنے لگا یا اللہ میرے گناہاں نال تیرا کچھ نہیں بگڑیا میرے مولا مینوں معافی دے دے کہنے لگا ربا میرے گناہاں دے پرچیاں تے اپنی رحمت دا پانی پھیر کے صاف کر دے نالے روندا ہے نالے تڑپدا ہے بار بار بے ہوش ہو جاندا ہے اٹھ کے کعبے دا دروازہ پھڑ کے روندا ہے فرماتے نے نوجوان اس گریہ زاری نہ روندا ہے او دے ول بے کے حرم وچ جنے لوگ نے انہاں دیاں چیخاں نکل گئیاں لوگاں نوں اپنے گناہ دی یاد آن لگ پے او نوجوان بھی روندا لوگ بھی رون لگ پے فرماتے نے میں ٹریا اس نوجوان دے قریب آیا او نوجوان چیخ مار کے بے ہوش ہو جاندا ہے اٹھدا پھر رو کے معافیاں منگدا ہے حضرت امام عظمی فرماتے نے میرا خیال آیا میں اس نوجوان نو تسلی دیواں او دے قریب آ کے فرمان لگے نوجوانوں اپنے رب دی رحمت یقین کر اللہ بڑے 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 گناہگاراں نو معاف کر دیندا ہے فرمان لگے نوجوان جنارو
کی ہویا جے تیرے گناہ بڑے نے اور رب بھی بڑا غفور رحیم رحمان و رحیم ہے کی ہویا جے وہ بڑا سخت قہار تے جبار ہے اور رب بڑا رحیم تے کریم بھی ہے اپنے رب دے کرم والویخ ناروں فرماتے نے میں نہ یکھیا نوجوان چیخ مار کے بے ہوش ہو گیا فرماتے نے میں نہ خیال آیا نو ہوش کراواں فرماتے نے میں پانی لے کے دے چہرے تے ڈالن لگا جدوں میں دے چہرے تو پردہ ہٹایا میری چیخ نکل گئی فرماتے نے وہ نوجوان رونے والا کوئی گناہگار نہیں نبی کے حیران رہ گیا تے کربلا والے حسین دا پتر امام زین العابدین کربلا والے حسین دا پتر امام زین العابدین نے فرماتے نے جدو چہرہ ویکھیا تے میں قدم پھاڑ لے قدم چوم کے عرض کی تھی سیدو تو آڑے صدقے تے اساں بخشیا جانا او رسول اللہ دیا پوتریا او رسول اللہ دیا دوتریا او سونے انج کیوں رونا ہے انج کیوں رونا ہے آپ ہوش چاہے تے اسمعی نو قریب بٹھا کے فرمان لگے اسمعی کی ہویا جے میں رسول دا دوترا قیامت نو برادریاں تے نہیں پوچھیاں جانیاں عمل پوچھے جانے نے عمل پوچھے جانے نے فرمایا میں رونا قیامت نو برادریاں نہیں پوچھیاں جانیاں اتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین تے جڑے عمال کیتے او پوچھے جانے نے تو میری ملت دے نوجوانوں یہ امام زین العابدین ورگے ہائے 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 اور جنہاں نے ساری زندگی عبادت سے گزاری ایڈا عبادت گزار جدہ نا ہی زین العابدین ہے عبادت گزاران دی زین عابدین دا امام امام زین العابدین او عبادت گزارے ایک دن نماز پڑھ دے پہ تے گھر نو اگ لگ گئی لوگ اگ بجھا رہے تے نال کہندے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ او رسول اللہ دے بیٹے او رسول اللہ دے بیٹے او رسول اللہ دے بیٹے پر آپ نماز پڑھ دے رہے جدو سلام پھیریا تے وے کے فرماندے نے اے اگ کدو لگی لوگ آکھے حضور اگ لگی مکان جل گیا اساں بڑیاں آوازاں دتیاں تساں سنی نہیں فرمان لگے جدو تسی ای اگ پہ بجھاندے سو میں دوزخ دی اگ پہ بجھاندا سا اتنا عبادت عبادت گزار ایک دن نماز پہ پڑھ دے تے آپ دے بیٹے امام بکر رڑ دے نا کنویں چ گر گئے کنویں دے اندر گر گئے ماں نے رولا پا دیتا حضور باکر کنویں چ گر حضور باکر کنویں چ ڈگ پیا حضور باکر کنویں چ ڈگ پیا پر آپ نماز پڑھ دے رہے جدو نماز پڑھ کے سلام پھیریا تے بیوی شور مچالی رو رہی فرمایا کی ہویا کہہ لگی ہون تے باکر فوت ہو گیا ہون تے کنویں چ بڑی دیر دا ڈگ گیا میں بڑیاں وعدہ دیتی تو سب سنی نہیں آپ کنویں دے قریب آئے اس طرح کر کے ہاتھ نیما کیتا امام باکر نو چک کے باہر کڈیا ماں ویکھ کے حیران رہی پتر دا لوں بھی گلا نہیں ہویا تے بیوی وال ویکھ کے فرماندے نے سودا رب نال کیتا ہے تیرے نال کیتا تے گھاٹا پہ جانا سی اودے نال کیتا ہے اونے گھاٹا نہیں پہن دیتا او زین العابدین جی او انج روندے نے دسو پھر اساں گناہگاراں نو اپنے رب دی بارگاہ کنا کر کیویں رو کے معافی منگنی چاہیے تو میری ملت دے نوجوانوں اج رات آنسواں دی رات اج خوف دی رات ہے اودے کول ڈر جان دی رات ہے اودی بارگاہ چ نیواں ہون دی رات ہے اے جڑا تیری تے میری اکھ دا اتھرو ہے نا اے رب نو بڑا پسند ہے تس اپنے بیڑے چ چھاتی مار کے دیکھ لو تسی 3 4 5 بھائی ہو جی میں کہنا تواڈے گھر چ کوئی تواڈا بچہ ہوے تے جڑا جلدی رو پیندا نا ماں اس بچے دا بڑا خیال رکھدی ہے او گھر نہ بھی ہوئے کھیڈن گیا ہوے تے ماں چنگی بوٹی او دے لئی سنبھال چھڑ دی ہے باقی بچے کہن او دا انہاں خیال کیوں رکھ دیو تے ماں کہندی ہے او رو پیندا نا اے دا مطلب ہے جڑا رو پوے نا او دا کم ذرا جلدی ہو جاندا ہے نبی پاک نے فرمایا ابکو فإلم تبکو فتباکو فرمایا رویا کر جو رونا نہ آوے تو رون والا منہ بنا لیا کر اج منہ بنا لیو نہ رونا آوے تو رون والا منہ بنا لیو کدھر مسجد دی نکر وچ بیٹھ کے کدھر چنب مار کے نا تے اپنے آنسو رب دی بارگاہ وچ پیش کر کے آکھے میرے کول آ یہ بس میں تیری بارگاہ وچ ہور کچھ نہیں پیش کر سکدا میں اتھرو لے کے آیا میں اپنی عاجزیاں لے کے آیا میں اپنی معافیاں لے کے آیا میں تیرے کول اپنی توبہ لے کے آیا میرے ول نہ ویکھیں اپنے محبوب دی رحمت ول اپنے کرم دے سمندراں ول ویکھ لے او سمندر جو کو بالٹی بھر کے لے بھی جائے تو نو کیڑا فرق پے جاندا ہے اکھیں اپنی رحمت دے سمندراں ول ویکھ تے اج مینوں معافی دے دے گلفام کہہ رہے نے او شعر پڑھ دیو پڑھ دئیے بھائی معاشر دا میدان ہوے گا ساری کائنات میرے آقا دے بوئے تے آوے گی تے کملی والے اللہ دی بارگاہ چرد کرن گئی نوجوانوں جڑ ویلے گناہگار کملی والے کھلون گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے
اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمائے گا کملی والے کیوں پہ رونا ہے میرے آقا کہنے گے یا اللہ تو بھی جلال چھے اے بھی گناہ کر کے آئے نہیں اللہ فرمائے گا یہ کہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے میں ساری زندگی آئی ڈنکا الحمدللہ بجائے کہ رسول کریم دے دیوانے ہو جاؤ حضور دے دیوانے ہو جاؤ اور میرا ایک ہی پیغام ہے کہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے آج جڑا لفظ ہے نا کہ شرط اول شرط کی ہے بندہ نماز پڑھے اے ہون قاری صاحب قبلہ تو میرے جامع تو بعد نماز صلاۃ و تسبیح پڑھاون گے نا صلاۃ و تسبیح پڑھو گے سارے تسی بول ہی نہیں یار صلاۃ و تسبیح پڑھ کے جایا جے تے بندہ نماز پڑھے او دے چ بندہ قیام بھی کر لوے او دے چ بندہ ثنا بھی پڑھے سورہ فاتحہ بھی پڑھی اس سارے او دے چ سورت بھی پڑھی رکوع بھی کیتا سجدہ بھی کیتا قعدہ بھی کیتا اتحیات بھی پڑھ کے جدو سلام پھیریا تے یاد آیا اوہو میں وضو تے کیتا ہی نہیں سی فرض سارے ادا کیتے واجبات بھی ادا کیتے سنن بھی ساری ادا کیتیاں سارے مستحبات بھی کیتے بڑے خشوع تے خضوع نے نماز پڑھی پر آخر تے خیال آیا اوہو وضو تے کیتا ہی نہیں تے او دی نماز ہو گئی نہیں نا حالانکہ انہیں فرض بھی پڑھے سنت بھی ادا کی تھی سب کچھ پڑھیا پر وضو نہیں کیتا کیوں نماز تو انہیں پڑھ لی فرض انہیں پڑھ لے پر جڑی چیز شرط سی نا جڑا وضو شرط سی کہ وضو ہونا شرط بھی ہے تے فرض بھی ہے تو لہٰذا او دے کل دل وچ عشق مصطفیٰ تے ہے ہی نہیں محبت مصطفیٰ تے ہے ہی نہیں نہ دی نماز قبول نہ دے روزے قبول نہ دے حج تے زکاة قبول کیوں کیونکہ انہیں فرض تے ادا کر لے پر انہیں شرط پوری نہیں کی تھی محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے یہ دا مطلب ہے کہ حضور دی محبت ہے تو دین ہے جسی نے کہ حضور دی محبت نہیں کوئی دین نہیں اس بندے دا اس شرط اول ہے حضور دی محبت پہلے تے دین بعد چھے باقی مذاہب والے دین نال پیار کر دینے اپنے نبی نال پیار نہیں کر دے مسلمان دین نال بعد پیار کر دینے محمد نال پیار پہلے کر دینے آب مسلمانہ دا اصل شیوہ انہاں نے کون ہے تے والی صلی اللہ علیہ وسلم دے نام تے اولاداں تے جانا ایویں نہیں قربان کیتیاں سانو دین بعد چھے کملی والا پہلے وے رسول عربی دی محبت ہی دین دی اصل ہے تو اپنے سینے دے اندر اپنی اولاد دے سینے دے اندر نبی پاک دی محبت نو انج رچا بسا لو کہ تانوں دسنا نہ پوے میں عاشق رسول ہاں تسی گلی چوں گزر جاؤ تے لوگ آپ ویکھیا کہ آکھن عاشق رسول ہے